کوٹھے تے کی کرن گئی؟ مروں آموں پر موئی نہیں موں۔ او ہن ہویا کی ہے؟ توں مینوں ایہہ دسو، کیہڑی تینوں دکھ پئی آ؟ میری جو سہیلی بوہے تے آ گئی آ تے اوہنوں کیوں بے عزت کر کے تے کڈھیا؟ بے دانتے آدمی آ، شرم تے حیا کوئی نہیں آیا تینوں؟ اپنی زبان ویکھ لا، اے میں بے دانتا؟ او جدوں دی آئی ہے، اپنی زبان چیک کر لا۔ زبیدہ تے کی ہے تیرا فائدہ؟ الٹا تینوں ونجا جاندی، کھا گئی ہے تے مکالا وی کر گئی آ۔ اگے تاں میں بدتمیز کوئی نہ موں، ہن میں تینوں بدتمیز بن کے وکھیساں۔ ہن تیرا وڑے سہی اس گھر وچ، مڑ اوندیاں میں لتاں بنھیساں۔ جے میرے دیاں لتاں بنھسن تاں صحیح سلامتی تیرے وی نہ جاسن کہ میں اسی اٹھار کے کویتا نا یاد رکھسن تاں پچھلے نوں وی دسیسن۔ چلو، گل تاں مک نہیں گئی۔ ہن تیرا آیا نا تے اونوں میں رکیساں۔ سمجھ آ گئی گل دی؟ تے میں کوئی نہیں پاگل ہو، جے تیرا آیا تے میں رکیساں۔ تینوں روکن دی ضرورت ہی نہیں، میں آپ رکیساں اپنیاں نوں۔ بے فکر ہو جا تے سر نہ کھا، بہوں گرمی، میں تے چھاں تے جاؤں ہاں۔ توں میرے دا حیا نہیں کرنا تے میں تیرے دا کرنا؟ کھڑا ہو ایڈی توں غلط۔ اے نمبراں دی، او چاچا پرانی میری جان سچی۔ ہاں، ہاں۔ جان تاں گل کر۔ میں ہے دوپہر the time آیا۔ جوانی مستانی آ، میں نکلیوں تے سوانیاں ناویں پئیاں۔ ساریاں؟ دو جنیاں ہن، میں اکلا۔ ہلا۔ میں ایں ویکھنا شرما گیوں۔ انہاں مینوں اشارہ کیتا پر میں نہ گیوں۔ انہاں مڑ مینوں آکھیا، اشارہ کیتو نے۔ میں انہاں نوں آکھیا، میں ناویں آیا بھئی تسی نکلو۔ او نکلیاں تے وچوں کوکا لبھا سونے دا۔ ہلا۔ اگاں نہ دسیں پیو آ، سوانی وچ پواونی ہے۔ واہ جی واہ۔ کوکے نے وچ۔ سچی گل کردا پیا توں؟ گانا سنا، اج دل بہوں بہنا ہے۔ ہلا، میں ہن تینوں گانا او سناواں جیہڑا تیرا دل جیہڑا نہیں، این چین ہو جاسی۔ اج تینوں میں خوش وی کرنا۔ واہ۔ کل پرسوں تینوں میں گڑ لیا دتا نا۔ لیا دتا۔ مڑ اس توں پہلے دے لون والی لسی لیا۔ ہاں، اج تینوں میں نقد دیونے۔ بڑی تیری مہربانی، تیرے سر تے تے اللہ دے سر تے تے میں جیندا بڑیا۔ او تے میرے نال ظلم ہی کردے نے۔ تیرے سر تے تے کوئی وی نہ جیندو سی، تیرے سر تے کاشا نہیں کوئی۔ او اے بس گزارا ہن کرنا۔ سنا میں۔ ارے میں ہن تینوں گانا سناواں، مڑ ہن میں تاں الے تے شاگرد وی بنوں۔ او دے مڑ ہن گانے نویں نویں آونے نے تے او سنانے۔ رنگ دا کالا تے شوق پٹھاناں دے رکھدا۔ لے دس، کی او کالے بندے شاگرد نہیں ہو سکدے؟ کمال کردا پیا۔ ہن میں تینوں گانا سناواں۔ او دو نمبر سجن دیاں عادتاں توں دل راہندا ہے بیزار، کی کریے اوہدے نال پیار ہے۔ دو نمبر سجن دیاں عادتاں توں۔ تے ہک نمبر دے کوئی گانا سنا۔ اوئے ہن کوئی میں پیمنٹ وی کھا، اللہ دے بندیا۔ اج سارے تیرے نے، توں آ رکھنے، آ دوئے گانے دے ڈبی بجا۔ اے، او وی دے چا تے کی ہوندا پیا؟ کی حال ہے؟ اے پیسے منگدا لتا ہے۔ میں لتا کوئی نہیں، میرے کول گانے سنتے ہی ہیں، میں پیسے منگدا، میں پیسے لے لو۔ لے لے۔ اور آ چلیے تو میں جانا ہے باجی نوں ملن واسطے۔ میں مڑ جاندا۔ تیری باجی نوں ملن جاواں۔ تے مڑ میں وی اونوں ملنا ہے۔ ہاں، تو تے میں رل کے میں ہن جاندا۔ نال آونا۔ او تے بڑے بڑے۔ تیری بہن نوں میں ملنا۔ ملنا میں تو میرے نال جاونا۔ تے مڑ میرا جاون دا فائدہ، میں تاں اج تک کسے دی بہن نوں نہیں ملیا۔ بیٹا، تو میرے نال جانا ہے، کھاون پیون آنا ہے، تے تو میرے نال کھاون پیون والا بندہ کوئی نہیں۔ بسکٹاں تے بوتلاں تے چاواں۔ چوچا وی ہوے جے۔ دیسی چوچے تے بڑے۔ نہیں، تیری بہن چنگی وی ہے، سوہنی وی ہے، اکھیں نوں مان دی۔ اے بھراواں نال نہیں گلاں کری دیاں۔ او تو میری بہن دا سوہن ویکھن جانا ہے کہ میرے نال جانا ہے؟ میں تے تیرے نال جاونا ہے، ہن پیا گل کردا جے چلے ذہن وچ سوچدیا نا، اے کتیاں وانگوں بلوک مگر ہوندا۔ ایڈی سوچ رہی ہے تیری بہن، اس اے حال نہیں جاونا۔ او یار، تو چال تاں صحیح ہے گا، او ہی ہے۔ مڑ مینوں ککو کھواویں۔ دیسی چوچا کھویساں۔ اور بعد۔ کپڑے آئی ہوئی ہے کہ لنگی بن۔ ہاں سنا، کاکے دی سنا۔ کی ہسپتال داخل کیتا ہویا اینے؟ اللہ پاک میری بہن سکھ دیوے اونوں وی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ ہلا، میں تیرے نال ٹھہر کے گل کردی ہاں۔ وعلیکم السلام جانو، ہور سنا؟ بالکل ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ ایتھے گرمی تے مردی پئی اے تے میرے ول کیوں نوں آئی؟ مینوں آونا پیا اے۔ بالی، آ گرمی جیہڑی ہے نا، اے بالکل ٹھیک ہے۔ ایتھے گرمی تے مینوں مرنا منظور ہے، تیرے گھر لت رکھنا مینوں قبول کوئی نہیں۔ کی مطلب؟ گئی آں، تیرا گھر والا ودا ہویا، سو سو اس مینوں گل سنائی۔ کوئی پیغام لے کے آئی ہوسیں میرے رن دا، کوئی او، ایندیاں کوڑیاں گلاں کون کریندا ہے؟ بھلا ایہو جی گل اج تائیں میں تیرے نال کیتی ہے؟ اتھوں تک مینوں سنیہے وی سدیا ای سو۔ اللہ، سمرن۔ آکھے میرے گھر لت نہ رکھیا کر، توں اپنے گھر ہی رہیا کر، میرے گھر آون دی ہن ضرورت کونی، میری رن کونی ودی ہوئی، میں تے عزت نال آہدا پیا، ہن نہ دوبارہ اس گھر آویں۔ کار کیتی ہے جیویں سوکن نوں میں اوہدی آں۔ کپڑے تو میں اکو جے سوائے۔ اس آکھیا میری رن تینوں کپڑے لے کے دتے ہن، بھلا توں اتنا جوگی ہے کہ توں اپنے کن کپڑے لے سکے؟ اسی کوئی بھکھے ننگے ایسے وی میں اپنا سوٹ وی نہیں لے سکدی، توں مینوں ہر شے لے کے دینی ہوندی ہے۔ جیہڑی اوندے نال میں کیتی ہے نا، او شاید تینوں نہیں پتا۔ اوندی جتنی ہو گئی ہے، میں امید اسے گل دی کردی ہاں وی دوبارہ توں میرے گھر او بیٹھی وی ہوسیں نا، تیری عزت کرسی، تیری بے عزتی نہ کرسی۔ نہ میری بہن، جیہڑی جیہڑیاں گلاں اس دن اس کوڑیاں کیتیاں۔ ہلا ہن اے دس، میں اونوں مار چھڈاں؟ مار چھڈ، گھر والا تو وال تاں ڈوڈے آ۔ کسے ڈنگر نال پرنی گئی۔ اے میرے ماں پیو کیتی آ، میں ماں پیو نوں کوئی نہ پتا وی اس بندے نوں تمیز ہی کوئی نہیں۔ اوئے حال اوئے، اوندی میں بہوں بے عزتی کیتی اے، توں پریشان نہ ہو، ایزی رہو، سمجھ آئی؟ تے لازمی توں آنا۔ کدی وی نہیں آونا۔ کھا میری قسم، کوئی نوں آونا۔ میں تیرے بوہے تے آ کے تینوں اتھے باہر کھلو کے آواز دے کے جیہڑی گل کرنی ہوئی کر لینی، اندر میں کونوں جانا۔ میں جانا تے او جانے، توں میرے بوہے توں کوئی نہیں رکنا۔ اے میں تینوں دس چھڈاں، میں اونوں چھڈ سکدی ہاں، تینوں نہیں چھڈ سکدی۔ اوہدا مڑ منہ بنھ کے رکھ۔ او آپے منہ میں بنھ لیساں اوندا۔ ہاں۔ سمجھ آئی؟ توں پریشان نہ ہو، تے آویں شامی، چاہ رل کے پیساں۔ سچی؟ ہاں۔ ہن پینی؟ نہیں، ہن میں کوئی نہیں پینی، ہن مینوں تھوڑی جہی کاہل ہے۔ کدے جاؤں کدے؟ میں اتھے جانا درزے نال، اوندے کول کپڑے پین میرے، انہاں دا پتہ کرنا ہے تے مڑ گھر۔ اس تروٹ موئے نہ آکھیں، میرا وی سی چھڈے۔ اچھا، ٹھیک ہے۔ اللہ حافظ، اپنا خیال رکھیں۔ خیال رکھیں۔ کدے جاواں میرا بھرا؟ گھر جاواں۔ میں تیرے لئی آمدی پئی ہاں۔ خیر نال آمدی پئی ہیں؟ ہاں میرا بھرا، میں اسے وجہ توں آئی ہاں، تینوں پتہ کہ کم کم کردی ہاں۔ ہاں۔ او تاں میرے سارے چھٹ گئے کم۔ ہاں۔ تینوں پتہ میرا بھرا انھا محتاج ہے۔ ہاں۔ کوئی 10 ٹوکے دانیاں دے تے دے۔ پہلی گل تے میرے کول 1 روپیہ وی ہوندا نا، میں تینوں کوئی نہ دیاں۔ دوئے نمبر تے مینوں توں اے دس، جیہڑا تیرا پتریر ہے پریمی، او بھکھا ننگا؟ اس توں جا کے منگ کھپ لا۔ پتریر اگوں جا کے تلی اڈ لواں؟ اس توں جا کے منگ لا۔ میرے کول تاں ویکھ، ہن دیہاڑی کر کے آندا پیا، شامی 500 روپے دودھ دی لے کے گھر اپڑا سکدا۔ اس طور تے میں نہیں تینوں 1 روپیہ وی دے سکدا۔ تینوں پتہ میرے نکے نکے بچے نو۔ تے توں گھر دا کسے دا کر چا کم تے او کھا پی۔ اگے کردی ہاں میں جدوں کا میرا بھرا۔ میرے کول ٹائم شارٹ ہے، مینوں ڈسٹرب نہ کر۔ اگاں سدھا پتریر ول جا تے اس توں پیسے منگ۔ ہک تاں چرا چرا کے میری توں نشان چا کیتی۔ لے توں ٹینشن نہ لو، چوچا آکھسیں، کٹا آکھسیں، میری بھین میری بہوں عزت کردی۔ اونوں چا ویکھی چڑھدے۔ مڑ کٹے نوں رہن دے، چوچا کدی نہیں کھادا تے اوں چا کھواویں۔ کٹا تاں فوتگیاں تے وی جانا تے شادیاں تے وی تے ٹر جاندا۔ دیسی چوچے دا اج تک ساہ نہیں لیا۔ جیہڑا ایدوں کھاسے نا، اوندا وکھرا ہی لذت، اوندی وکھری لذت ہوسی۔ ٹینشن نہ لو، میری بھین بڑے، توں ویکھسیں عزت میری کتنی کردی ہے۔ تیری بھین میں ویکھی ہوئی، اندروں نکلدی نہیں۔ میری عزت ویکھسیں کتنی کردی ہے۔ او تاں توں ویکھی ہوئی۔ ہاں۔ توں چل تے۔ وے جدوں تینوں میں آکھاں اودا وڈا پیر چایا کر، چھوٹے قدم رکھ۔ بننا وے ڈاندا ویکھ مردا پیا۔ چل، ایتھے کھلو، میں تیرے نال اک گل کرنی ہے۔ تے گھر جا کے گل کر لیں، راہ تے بھین بھرا اسی۔ تے بھین بھرا ہی گل کردے نا۔ گل تاں سن۔ مانگا گھر دانے کوئی نہیں۔ آنا تے پریمی پتریر لے جاواں، دانیاں دی لئی آواں۔ شکر ہے، کوئی چنگی گل کیتی۔ میں آکھیا پیا آندی بالا گھر دانے کوئی نہیں تے توں منگ لیا۔ میں زندگی چ ایہہ کم نہیں کیتا۔ تے دس او، پتریر ساڈا چنگا ہے۔ ہاں۔ تے جیہڑی اوندی گھر دی ہے نا، ہاں۔ او تینوں پتہ ہے اڑبندی، اس کوں دیوݨ دیوݨے نہیں۔ او نہیں، او تیرا پتریر تے چنگا ہی اے، اوہنے دے چھڈنے دانے، اوہدے آکھے کوئی نوں لگدا۔ مڑ پتہ ای گل کی اے؟ ہاں۔ توں کوئی نا ایسا موقع تاڑ بھئی جس ٹائم او گھر کلا ہووے نا۔ ہاں۔ اوہدے کول جا کے لے آ۔ ہاں۔ اوہدے سامنے نہ جاویں پئی، اس تیری وی بے عزتی کر لینی اے تے اوہدی وی کر لینی۔ لیکن او نت تے گھرے ہی رہندی، او کتے نکلدی ہے؟ جانی تاں ہاں، جے دے چھڈے تے بھلا ہوسی۔ چلو، میرا دل تاں اج 2 کلو توں ہٹی توں لے لویں آ تے کل وگ جاویں آ، ہن مینوں گھر چھڈ آ پہلے۔ چل گھر تینوں چھڈ آونی آں، تے مڑ میں جانی آں تینوں بہا کے گھر۔ تے نالے میری گل سن اک ہور۔ ہاں۔ کوئی ہن میری شادی دے بارے ہی سوچ، میری عمر ڈھلی جاندی اے، ہیں؟ چلو میں وی کوئی کھڈاونا کھڈا بہساں گیا۔ چار دن زندگی اے، چلو میرا جنازہ وی جہاز ہو جاوے۔ او مینوں ایہہ دس، تینوں رن تے لے دیواں چا، نھیرے وچ اوہنوں لبھدا پھرسیں بھئی کدے گئی اے؟ اوئے، او میرا کم اے لبھنا، تیرا کم نہیں۔ جدوں میں پرنیساں ماما، تیرا وی کوئی سوچینا۔ تینوں چھڈ کے اگلے بیلیاں کول ٹری ہووے تے تینوں پتہ وی نہ لگے۔ اوئے میری بہن نہ ہووے آ نا۔ ہاں۔ تے منہ تے آوی آ۔ ہلا۔ چلو۔ ایدے جاونا ای، چلو۔ میری سہیلی نہیں نا اس گھر چ آونا، نہ کسے تیرے آونا تے نہ کسے میرے آونا۔ میرے نال چنجری نہ لڑائی کر، تینوں میں کتنی واری آکھیا، چلو۔ میرا دماغ نہ کھا۔ کھا، کھا، ساہو، ایتھے ساہو چا، ساہو چا، منٹ مار۔ میں 1 منٹ نہیں برداشت کردا۔ چلو، تیرے تے ساہو چا میرے نال ہو۔ تے میں چائی کھلوتا ساہو۔ بس ٹھیک ہے۔ ہاں۔ تیرا آیا، توں روکنا ہے، میرا آیا، میں روک لیساں۔ جیویں توں پئی نبھاوا کرینی، اس تے لعنت اس نبھاوے تے۔ تے تیرے نہیں۔ نہ۔ ہن ڈک ہن۔ اوئے ہن ڈک ہو۔ چل، واپس جا۔ جیہڑے قدماں تے آیا، انہاں قدماں تے واپس دفع ہو جا۔ منٹ لاؤ۔ سنجاتا نوں، علی بھرا اے۔ میں سنجان لیا، میرا علی بھرا ہے۔ واپس، واپس۔ نیویں نیویں ہو۔ جیہڑے راہ تے آئے ہو، اسے راہ تے او جاؤ۔ واپس نہ گئے تے میں تے لت مارنی تے پئی اگے لتاں۔ میرے، آؤ جا کڈھانا۔ میرے واپس۔ چپ کرو نا۔ چوچا کھائی نوں آپ۔ او چوچا کی مرے ہو، آپس اگے سانوں بہو ہے نہیں، او پہلے پچھاں دفع ہو جاؤ۔ توں چوچا دا یار بال وچ۔ اچھی، اوتھے بہہ جانا، چوچا تے۔ او توں اور بھج آؤ، آپس اگے ہو اگلے۔ توں تے پیانا، بوتل تے پیوا۔ اوئے اگے جا، تینوں بوتل پیوائیے۔ توڑ کے لیاندا، توڑ کے ساڈے راہ آندا گیا، میرا بھنویا بہت چنگا۔ اوئے اور آ، تینوں چوچا۔ اور تینوں چنبل تے لے آونا سسو۔ اگے جا۔ اوئے اینوں توں آکھ کے میں اونوں آکھ چھڈیا ہے، او جاندا پیا واپس۔ میرے نال ناساں نہ چا۔ ناساں نہ چا۔ میں اٹ مرساں چا کے۔ اٹ توں اٹ لات کرنا تے میں تیرا سر پاڑ چھڈ۔ اگا سنے نا، بول کے مر جا، اک واری بلایا یا تے لعنت تے مینوں گھتی آیا۔ آئے تھائیں لے آئی، مینوں ہی ویکھ۔ او تینوں خدا دی لعنت پئی ہوئی تے اگا جا۔ گل تیری دی سمجھ آندی نہیں۔ اے پکڑے نا۔ ہلا ہن وگ نہیں گیا۔ ہن چیکدا کیوں پیا اے؟ چیکدا، اے تیرا توں کوئی سنیہا گھلیا ہویا تے آیا۔ اے ہو سکدا بھئی او آوے آ۔ کیوں؟ میں کیوں سنیہا گھلنا؟ زبان لسکینی جیڑا آ جاوے۔ چلو، ہن او تیرا آندا تے مڑ گل ہو جاندی اے۔ ہن مڑ آوے سہی، میں تینوں ایتھے رکھ، تیری پتریر ٹری ہوئی اے، ہن توں روکیں، آ آمدی پئی اے، روکیں۔ گل کائی نہ کریں، تیری مہربانی۔ کیوں میں گل نہ کراں؟ چپ، چپ۔ اپنیاں نوں میں کر سکدی ہاں تے تیریاں نوں میں نہیں کر سکدی؟ میری من جا، کائی گل نہیں کرنی ہے۔ میں نادیہ، بڑا میں برا پیش۔ تیریاں نوں معافی تے نہ میریاں نوں معافی، سمجھ؟ السلام علیکم۔ جا پتریر ہو۔ جا پتریر۔ ایہہ گل تاں اونوں ڈاکو سو، اونوں چائی میرے اگے۔ اوئے، اونوں گل تاں کرن دے، بوئے۔ ہلا، ہلا، 1 منٹ گل تاں کرن دیو سو۔ کھلو کے کرے، باہنا کیوں ایسوں؟ ہلا میں باہندی نہیں، پتریر میں تیرے ہلے آئی آں موں، بھئی 10 ٹوپے دانیاں دے تے دے۔ تینوں پتہ ہے بیوہ عورت آں۔ تے میرا بھرا انا مورا تھائیں بیٹھا ہوندا منجی تے، نکے نکے بچے نے۔ 10 ٹوپے دانیاں دے؟ تینوں میں اک دانا نہ دیواں، توں تاں 10 ٹوپیاں نوں روندی پئی ایں۔ نالے اے دسو، وساخ پورے تے تہاڈیاں ہوراں لتاں نہیں بجیاں بھین بھراواں دیاں، اور تیرے انے بھرا ہی نہیں چکر لایا تے توں وی نہیں لایا، تے ہن 10 ٹوپے دانیاں دے دے چا، میں تے بیوہ عورت آں۔ ہلا توں نہیں دے، ڈیزائن نہ بنا۔ میرا بھرا آیا نا، توں ڈیزائن بنائے نا، اینوں گھل لو۔ اچھا پتریر۔ اچا بول کے گل کر اوندے نال۔ ہن کی کوٹھے تے چڑھ جاواں؟ ہلا نہ لڑو، میں وگ جانی، نہ دیو دانے، نہ دیو، میں وگ جانی۔ جا، جا، جا۔ میں کو کریساں تے گھلا دیساں۔ ٹھوٹھی کوئی نوں آونا، ٹھینگا وی نہ میں گھلنا، گھلا دیساں۔ توں اودے ٹرک بھرا کے گھلنا۔ دماغ خراب، پاگل انسان۔ سر کھادی بیٹھا آیا وڈا پتریر دا سکا۔ میری پتریر، بہہ جا، تھک کے آئی ہاں۔ الا ہن نونہہ دتے تے گلاں نہ سنا، باہلیاں گلاں نہ سنا، جا گھر۔ بلا مرساں ڈرامے باز۔ مرساں ہو گیا، کر لے میرے نال گزارا اے سوانی۔ ایسے میں ساری زندگی میں روانا اے۔ کتا کھویسیں، کتا کھویسیں، بکرا کھویسیں، تے ویکھ میں اج نہیں بہوں تیری میں تے بڑا دے میں تینوں کتے دے لکھ لکھ۔ بہوں کڑما اے۔ حقیقت گل اے، میری او بہوں عزت کردی آ، اج ہی نال گیا۔ اگلے گھر وچ انٹری نہیں ہوون دتی۔ اے میں وانگوں نہ لاہ کے ساڈی کتے وانگ بے عزتی کر گئے۔ نہیں، اے میں وی ہاں۔ تیرے نال ہوئی، اگے تاں میرے نال کدی وی نہ ہوئی۔ او تیری بھین ہے تے تیرے نال کدی کیتے، کیونکہ میرے نال تے وی نہ ویکھیا نہ تھیندا بندہ۔ تو بندہ میرے نال ول ہووے آ تے میری عزت کرے آ۔ نہیں، بندہ ویکھ۔ جیہدے بھین دتی نے او تے ول ایڈے منہ والا ہی لگدا، سجاد دا منہ اگوں لگدا۔ تے اساں بھین دے منہ نوں ویکھنا ہے کہ سوں دے منہ نوں ویکھنا ہے؟ اے بھین، اے منہ نوں ویکھ کے ایڈا کوڑا لائی دتا۔ نہیں، اوندے سکھ ویکھیا۔ سکھ، بڑے سکھ وکھائی کھلوتا ہے مینوں وی تے آپ وی پانی نہیں پیون دتا۔ آ صبر کر، صبر کر۔ ساریاں تینوں سنا چھڈیاں میری بہن، سمجھ آئی نا؟ میں تاں طلاق لواں، میں تاں اس بندے نال رہوں ہی کوئی نہیں۔ بٹ پیا او سوہرا گھر جتھے بھرا نہ وڑن، بیڑی بوڑ ایہو جے گھر دی، لعنت پا ایہو جے گھر تے۔ صحیح آ۔ نکا میرا بھرا ہے، او آیا ہے، اس نوں میں اتھوں ہی واپس گھل چھڈیا ہے، اونوں میں پانی وی نہیں پیوایا۔ تے میرا ہن اے دل نوں مٹھ پئی بھریندی ہے۔ ویسے نادیہ، آئی تے میں ڈردی ڈردی آں تیرے گھر، پر ہن میں جاندی آں۔ نہیں توں باہو، میں جدوں اس گھر وچ نہیں رہنا ہن، تے توں مڑ اتھے بعد وچ کدے آونا؟ تے مڑ ہنے میری بے عزتی نہ شروع ہو جاوے۔ نہیں تیری بے عزتی ہوندی، بے فکر ہو جا توں۔ نادیہ، اس طرح زندگی نبھانی ہے نا، تے لکھ لعنت ہے زندگی تے۔ ٹھیک ہے، میتھوں وی غلطی میں مندا پیا۔ میں کلے بہہ کے سوچیا، دماغ وچ کدھی ماری ہے۔ بڑا بھیڑا کیتا، میرے کڑے نوں موریاں ہو گئیاں کہ میری رنڈن بھی جیہڑی پتریر ہے، او ہٹ گئی۔ اچھا، پتریر۔ اگا میری گل سن لے۔ گل تے سن۔ مینوں اے نہیں، مینوں علی دا وی دکھ ہویا، اوہدے نال جیہڑا آیا واجد، کملا یا سیانا جو وی ہے، بوہے تے آیا پراہنا رب دی رحمت ہوندی ہے۔ اساں آپس وچ کتی چیکا پائی رکھیا تے لڑدے رہے ہاں، او ہٹ گئے۔ ساڈے گھروں بخت ہی اڈے جاندے نے۔ توں میریاں دی قدر کر، میں تیریاں دی کردا۔ صحیح پیا آہدا نادیہ۔ تے اے وی آندی وتے، میری اے دشمن کوئی نہیں، نہ مینوں اس توں ساڑ اے، بیشک دی ڈھولے آندی وتے۔ لیکن اے ساڈی پہلے مین ساڈی لڑائی، ساڈی لڑائی دی وجہ توں تاں پراہنے ہٹ گئے، ساڈے گھروں بخت وگ گیا۔ بالکل صحیح آہدا پیا۔ توں اوہدیاں دی قدر کر، او تیریاں دی قدر کرسی۔ تے ایہو گل سمرن بندہ آرام نال وی سمجھا لیندا ہے۔ اس بندے میرے نال سوئی پھسائی رکھی ہے۔ ہن اس دن آرام نال سمجھیں۔ آ تے ٹھیک ہے، میریاں دی میں مرودا، میں مرودا، او جانے میں تے۔ نہ مینوں معافی منگ کے میرے کول شرمندہ کر مینوں۔ کڈھ چھڈ۔ میں کڈھ چھڈی میل۔ اپنا گھر وسا۔ اچھا، میری گل سنو۔ او دانیاں دا من مل لا تے فرزانہ نال سٹ آ جا کے۔ گل سنو، فرزانہ ہے پیراں دی۔ ایدے میں آپ وی دے لیساں شام نوں، کوئی نہیں، من دانا تے میں، اے میرے ذمے آیا، میں دے چھڑیساں۔ آ والے نوں فون کر۔ میں خدا دی سونہہ دا بہت دکھ ہے۔ تیرا موبائل کدے؟ میں تے چارجنگ تے لایا ہویا۔ الا اسے دے تو ہے نا علی دا نمبر۔ ہاں۔ اسے تو کرو، اچھا، کچھ بھی نہیں۔ میرا کرن دے۔ اللہ معافی دے، توں فون کر، ست واری کر ہی لا۔ ہیلو، ہاں علی، کتھے ہے مانگا؟ تساں اگے میری تھوڑی بے عزتی کر لئی، ہن کی مینوں پچھ کے میرے مگر آؤ میری بے عزتی کرن؟ نہیں، تیرے مگر بے عزتی کرن نہیں آؤ میرا بھرا، بس اوندی میری تھوڑی جہی منہ ماری ہوئی ہوئی آ، تے اس دی وجہ توں میں او کاوڑ تیرے تے کڈھ چھڈی ہے۔ میری بہن، اسی تینوں پرنا کے دے چھڈیا ہے، ہن اسی ایہہ نہیں چاہندے بھئی ساڈے نال جیہڑا وی جاوے نا، تیرا گھر والا یا توں اگوں بے عزتی کر لو، سانوں اپنے گھر چ رہن دیو، اسی اتھے ہی ہاں، ٹھیک ہے، میں اپنے گھر ہی۔ اچھا، ایہہ گل کر۔ علی مائی۔ جی، جی۔ ایویں سمجھی پئی تیرے کول بیٹھے ہاں، تیرے پیر پھدی بیٹھے، ساڈی غلطی اسی من لیا، دل ڈیرا ہوندا، میں منی بیٹھا۔ توں ساڈا جوائی ہے، توں ایہہ کیتی کوئی نہیں، بہن میری مینوں بوہے توں روکیا ہے، میں کوئی نہیں آنا۔ تسی خوش رہو۔ اوہدی میں بے عزتی کیتی تاں او شودی اوہدے لڑی، اوہدا کوئی گناہ نہیں۔ جیہڑا میرے نال گیا کملا سیانا، اس میری یقین کر بہوں ڈھیر ہی لائی ہے۔ اوئے او ساڈا قابل عزت بھرا ہے ساڈا، تے اللہ دے ناں ہی ہن۔ اونوں اتھوں میں دیسی چوچے تے بسکٹاں تے بوتلاں تے ایڈا ساڈا جوائی ہے تے چنگی تساں سانوں پچھیا پانی وی نہیں۔ اوئے اچھا، جیویں اس آکھیا کٹے دا گوشت آکھیا اس، دیسی چوچا آکھیا اس، بکرے دا، کرسا آ تاں سہی۔ علی۔ جی، جی۔ بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھلا توں انج کر، تیری بہن ہے، خیر ہے، کاوڑ چھڈ دے اور اب آ جا۔ او بالی، انہاں ساڈی بے عزتی بہوں کیتی۔ کوئی نہیں، خیر ہے، بہناں بھراواں نال ہوندے رہندے وادھے گھاٹے۔ توں اس گکے نوں وی لئی آ، گکے نوں وی لئی آ، اوہنوں پتہ لگسی کہ تیری عزت کتنی ہوندی ہے۔ اس گکے کوئی میرے نال اڑانا ہے، اس مینوں اگے ہن۔ او میری او جے کھنکا ہے نا تاں آ جاسی، جدوں اوہنوں توں دسیا نا۔ نالیاں دے پانی او مینوں دسدا رہیا، اس کوئی آنا ہے میرے نال؟ وے نہیں وے علی، انہاں دوواں دی طرفوں میں معافی منگدی ہاں۔ توں بہن دے بوہے تے آونا ہے، بہن تہاڈے کول نہ اج چھٹنی، نہ قیامت آلے دینہہ تائیں چھٹنی ہے۔ تساں مڑ وی آونا، تسی اور آ، توں اور آ۔ اللہ موس۔ گل نہ کریں، میری سن، ہن صرف چوچے دا آکھیا آ جاسی، مینوں پتہ۔ چلو، اس کھکھے نوں مانا، جے اگر مندا ہے تے میں آندا۔ بھلا ہوئے میرا بھرا، اور آ جا۔ بہناں بھراواں دی کیہڑی لڑائی ہے؟ میری چاہ چوں جا تے بڈ کے مر جاویں، اج ایڈے میں کھانے کھا کے آیا۔ تے میں کھاوے چیتی پہلے چوکی آئے دے۔ کسے نہ کھاتے دے۔ نہ وڈا پیو نہ تے نہ پر نکا۔ او لت مارن۔ اوئے، اینوں کیوں ماری جانا؟ او تینوں ماراں۔ پر کیا کراں میں، میں چھے دے وچ چھے اگوں جا کے رکے مارے مینوں۔ کاوڑیاں تیریاں تے کڈھاں میں اس معصوم تے۔ اوئے، اینوں نہ مار، او میری گل سنو، اور بھائی تینوں چوچا کھوا لیواں، انہاں فون کر کے پیر پھدے نوں، فون کر کے پیر پھدا ہے۔ فون دے وچوں پیر ہی نکلیا۔ فون تے منتاں ترلے کائیں کیتیاں نی؟ میری بہن کیتے نے، جوائی کیتے نے، بڑے۔ اوہدی کوئی کسر رہ گئی آ یا کہ او کجن تیرا بھنویا نہ پیندا، میں ٹوٹا مر جاؤں، ہن ٹوٹا جلن جاواں۔ اوئے، اس ترلے منتاں کیتے نے تیرے اماں دے کہ میں چوچا بنوا رکھاں۔ تے کھا آ یا کتھے ہور نوں لے جا۔ نہیں، اور تیری تے میری رل کے نہ بےعزتی، توں تے میں رل کے جاواں۔ دیکھ لئیں، چوچا ہویا توں وی رل کے۔ تے میں گل سن، چوچا ہویا توں وی رل کے۔ جے لعنت بدھے ہویا توں وی مجھ۔ رل کے لیساں۔ ہاں، ہے نا گل۔ نہ، نہ، شالا چوچا ہی ہووے۔ کوئی نہیں اجے۔ مینوں کی پتا ہن او آ جاندا ہے، اونوں آکھ، آ نہیں گئے۔ بسم اللہ، بسم اللہ۔ ایدے، ایدے، ایدے۔ میں تیرے نال لڑیا، منہ تے آپاں تے بہن، ایدوں بڑا کے آ جا کے ایدوں معلوم ہوندا پیا بس لنگھنی۔ بہن میری ہے۔ تے کاوڑے ہویا تے میں ایک کیا۔ اوئے، کاوڑ لہہ جا۔ میں اسے تینوں دور دور کیتی آ، اس موڈھے تے ہتھ رکھن دے وے، کیونکہ توں وی میرے بھرا دا بیلی ہے، میرا وی بھرا ہی لگے ہو۔ ہاں۔ اے ہتھ شروع تے رکھیا ہوندا تے اج ایتھے نہ ہوویں آ۔ او ساتھ رکھیا، تیرے اندر ہتھ وگ گیا۔ بہو، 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 بہو۔ بہہ جا، بہہ جا، بہہ جا۔ تے ہن نا توں بہو کوئی نہ، میں چاہ اتے رکھی ہوئی ہے۔ ہاں۔ بھج کے جا بسکٹ لب لے، منٹ مار۔ تے اتوں موڑو، جلدی جلدی چوچا وی حلال کرنا ای، مڑ کھانا وی بن جاسی۔ تینوں تے نہیں پیار توں چوچا چھڈیندے یا مینوں؟ نہیں، دیسی چوچے نہیں بڑے ہوندے۔ میری گل سنو، سوہنا چوچا، رتا لال، دیسی۔ میں تاں اڈان وی تینوں چھڈ کے ایہو آکھواں وے، میری وی سنی آں جے تیرے کواریاں اڈان۔ او، ہن ایتھے کواریاں والی دا موڑ اوہی ہن گھت بننا، بڑا دیسی چوچا کھاونا ہے کہ کواریاں پرنیاں نوں ویکھنا ہے؟ میرے بھرا دا بیلی نہ ہوئے۔ چھوٹا جیڑا ہے نا۔ او روٹی توں اتوں۔ توں بہو ہر شے آ جاندی۔ اڈان ایہاں کدے گئی ہوئی آ جیڑی مئیاں۔ او ادن تیرے متھے نہ لگی۔ توں آ گیا۔ اللہ ٹھیک ہے، ٹھیک ہے، میں چاہ لے کے آئی۔ توں تاں نکا جیہا ہے۔ اصل وانڈا ہے بنیا وے۔ اے لو چاہ۔ ایتھے رکھ۔ میں پتہ کراں مڑو۔ انہاں نوں بسکٹ دیونے کوئی نوں یاد رہے۔ پیوو چاہ، کی صلاحواں کردے پئے؟ صلاحواں نہیں، دسدا پیا منہ بھائی سانوں۔ انہاں نے اس طرح یاد دیوا دیا یار۔ بس سن بھئی، اچھی دے چھلے، اس کمان کول آیا ہے نا۔ ہاں۔ سچی پچھیں تاں میرا تاں چہرہ پاٹ گیا۔ کیوں؟ اگوں تیرے سائیں جیڈا کتا چنگا نہیں آندا، چٹا خمور۔ میرا بسکٹ نہیں پئے۔ اتنا دور سانوں ٹکریا۔ میں دیندی ہاں، دیندی ہاں میرا بھرا۔